الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جملہ اشاقہ مصطفیٰ محبت ذوق شوق نال ایک مرتبہ سرکار دی پاک آل تے درود پاک پڑھ کے نہ کوئی لب خاموش نہ رہے۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ حضرات محترم، دلی دعا اللہ تبارک و تعالی جس مرحوم دے سال ثواب دی خاطر تو ساتھ اتنا کٹھے تھے سے مرحوم دے درجات بلند فرماوے۔ اللہ تبارک و تعالی مرحوم کو غریب کے رحمت فرماوے۔ جتنا بھی اشاقہ نے مصطفیٰ جتھے بھی چلتے آوے اللہ تعالی تمام کو قدم قدم تے رحمت اور برکت عطا فرماوے۔ ممبر تے اعلیٰ بیان دسے علامہ صاحب فرمیندے بیان کہ سرکار نے خطبہ چھوڑ دیتے تھے حسنین کریمین کو چاہتے تھے، میں اتھے شروع کریں دا بیان۔ ممبر تے اعلیٰ بیان دسے، حدیث دسے، قرآن دسے، نبی سیامر جو خطبہ چھوڑے علی دے لالاں دا شان دسے۔ نبی سیامر جو خطبہ چھوڑے علی دے لالاں دا شان دسے۔ ملات من دی جو رین وسدے خدا دی عامر ہے دین وسدے۔ جنت دے اندر ضرور ویسی جن دے دل وچ حسین وسدے۔ جنت دے اندر ضرور ویسی جنہاں دے دل وچ حسین وسدے۔ علی دے گھر دی ہے رین افضل، علی دے نام وچ ہے عین افضل۔ علی دی جوڑی دا جوڑ کہنی حسن وی افضل حسین افضل۔ علی دی جوڑی دا جوڑ کہنی حسن وی افضل حسین افضل۔ سہندے کہیں دا تانا کہنی گوہر وانگ دیوانہ کوئی نہیں۔ جی میں ہے حسنین دا نانا ایویں کہیں دا نانا کہنی۔ جی میں ہے حسنین دا نانا ایویں کہیں دا نانا کہنی۔ تولوی محبت نال حسنین کریمین دے نانے دی ذات تے درود پاک چپڑو میں اپنی حاضری پیش کراں۔ میرے بعد بہت سونے پڑھنے والے بھائی حافظ محمد اختر صاحب اپنی حاضری پیش کرے سن۔ بابا سے بلند درود پاک چپڑو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ جڑا مدد علی تو نہیں منگدا، جڑا مدد علی تو نہیں منگدا، ان دی مدد کری جے کیا فائدہ۔ جڑا نیاز حسین دی نہیں کھاندا، ان دے نال کھوی جے کیا فائدہ۔ جڑا چوں یارے دا منکر ہے، میں ہوں کو یار بڑی جے کیا فائدہ۔ اکرام حضور دے منکر دے بہے نال علی جے کیا فائدہ۔ اکبر دا جاگا جگ کولو، بابا سے بلند آکھو چا سبحان اللہ۔ اکبر دا جاگا جگ کولو، اج وکھرے رنگ وچ تھیندا پے سارا پہریا زینب عالیہ دا کربل وچ دیکھ لٹیندا پے۔ اولاد والے ہتھ ہاتھ رکھ، او کیویں اکبر اج پرنیدا پے۔ ایتھے عامر سغیرہ تاں گھچ ہے، اتھ اکبر گھوٹ کوہیندا پے۔ ایتھے عامر سغیرہ تاں گھچ ہے، اتھ اکبر گھوٹ کوہیندا پے۔ بی بی زہرا دے چل چھوڑے اپنا وطن کربلا کو
پنجر زمین رکھتے اپنی جبین اجڑی دھرتی کو سید وسایا کیویں بی بی زہرا دے چاند جناب لجپال امام حسین نے کربلا دے اندر بنتے قدم ٹکائے تو کربلا دی دھرتی مخاطب تھے لجپالا تو اپنا تعارف تا کرا تو کون ہے کتھو دا وسدا ہی تو امام علی مقام نے جو جواب دیتے کربلا دی سرزمین کو آپ نے فرمایا تم میرا تعارف کیا پوچھتی میں خود تیرا تعارف ہاں تو شاعر نے بہت سونا جملہ لکھے بابا سے بلندہ کھوچا سبحان اللہ وہ میں کربل تیرا تعارف تو اپنے مٹ دے زنگ دیکھی ہے روز ازل تو مانگ تیری اویں پوری آس یوں منگ دیکھی میں کو علم ہے خون دی پیاسی ہیں بے آباد کرنے دے ڈھنگ دیکھی جدا نہ دیا میرے شام تھی سے تو اپنی سیت دے رنگ دیکھی بی بی زہرا دے چاند چھوڑے اپنا وطن کربلا کو مولا بنایا کیویں بی بی زہرا دے چاند ظلم جتنا یزیدی کرے دیری ہے صبر دے نال سید نبھے دیری ہے صبر دے نال سید نبھے دیری ہے سجدے وچ سر کٹا راکبے مصطفیٰ سجدے وچ سر کٹا راکبے مصطفیٰ لوک نے زیت قرآن سنایا کیویں بی بی زہرا دے چاند تے آنا نہ دیکھ نماز میری آج تیرا قرض لہے دا پیار اوے سجدہ ہے اوے تسبیح ہو وقت کو یاد کریں دا پیار اج شمر سوار ہے کرے تن تے توحید مزید دسے دا پیار تونے گل تے خنجر چلدا پے تیرا کلمہ پاک علیہ دا پیار بی بی زہرا